ہوں اصا جو آخر موئے نہیں سنتے اصا کوئی مر کے ویکھا نہیں جی آدھے سننے موئے نہ کن نال مر کے انہوں نے ویکھا قاضی صاحب فرمیندے رحمت اللہ علیہ کیوں جھگڑے کریں دے ہو عزیر علیہ السلام تو پوچھ گنے ہیں اے 100 سال موت ویکھ کے ہیں اے دسے دے پین موئے نہیں سن دے یہ سن دے ہوں دے تب آنکھیں نہ اللہ میں 100 سال گزر گیا ہے 100 سال میں بارشاں بھی آئیاں طوفان بھی ہے موسم ہی تبدیل ہوئے گرمی تے سردی خزاں بہار بڑا انقلاب آیا 100 سال وچ اللہ دے پیغمبر نو اپنا پتہ نہیں اپنا پتہ لوگ آدھے نا کہ سارے عمل مردہ تے پیش تھی اس نے میرے فون آیا پرسوں ترسوں کہ استاد جی بڑے پریشان ہیں بندے آئے بیٹھے گھر سارے تو وہ دن 40 دیوارا روٹی دیو نہیں تھا روح گھر ہی چاہ کے تڑپ دیے ٹکر نہیں میں پہلے دیکھے کوڑیاں گلنا پکا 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 کا رڑا تھی گیا لوگوں ہائے ہائے موت تو بعد پیغمبر نو اپنا پتہ رولے چاہیے ودے مردے سننے تے ویکھ دین تے عمل انہاں تے پیش تھی نا سادہ سوال اے بھی نالے اے بھی خیال کرے بھائیو لوگاں دن موئے سفارشاں کرے دن ساڑی تواڈے اگوں تواڈی اللہ دے اگوں اللہ ساڈی سندا نہیں تے تواڈی مڑیندا نہیں پیغمبر دی قبر تے وچ گیا کو تساں ساڈی سفارش کرو انبیاء اولیاء سفارشاں کرے سادہ سوال ہے بھائیو 100 سالاں وچ حضرت عزیر علیہ السلام کتنی لوگاں دیاں سفارشاں کیتیاں کیتی بولو تو صحیح کیتی موئے کنو سفارشی بن گئے نا 100 سالاں وچ کوئی عزیر علیہ السلام سفارش نہیں کیتی نا نا یہ عقیدہ دا مشرکین مکہ دا ہے یہ میرے سامنے رب العالمین دی لارب کتاب تے سورۃ دا نام سورۃ یونس اللہ فرمانے وا یعبدون من دون اللہ ما لا یضرهم ولا ينفعهم ويقولون هؤلاء شفعاؤنا عند اللہ ایک جملہ سنے سا دل دی تختی تے لکھن دی اپیل کرے سا مکہ علی عبادتہ انہاں دیاں کرے دے پین نظر نہیں آسا منتا من ہوتی جیرے نفع دے مالک نہیں دے نقصان دے بھی مالک نہیں پوچھوا کیوں کریں دے ہو اکھے اے سادے سفارشی اللہ دے سامنے سادی انہاں دے اگے انہاں دی اللہ دے اگے اللہ سادی سندا نہیں تے انہاں دی مڑے دا نہیں حدیث پاک ایک سنا من لگا دل دی کھڑکیاں کھولو روڑا پہ گیا روڑا سریں دی حضرت عمر رضی اللہ سارا باز میرا یاد نہ راوے یہ ہکا گل یاد چ رکھی جلسے دا حق ادا ہو گیا بخاری شریفی حدیث ہے حضرت عمر رضی اللہ تعالیٰ دے دور وچ روڑا پہ گیا تے حضرت عمر صحابہ کرام کو نال گھن کے پہنچے میدان وچ تے حضرت عباس رضی اللہ تعالیٰ اکھن لگے اللہم انا کنا نتوسل الیک بنبیک اللہ جس ویلے آپ صلی اللہ علیہ وسلم جیتے ہن اسا نبی سونے تو دعا کرویندے ہوندے اسے تے ہن نبی سونے دے چاچے تو دعا کراون لگے ہیں چاچا حضرت عباس تساں آپ صلی اللہ علیہ وسلم دے چاچا جان ہو ساڈے وچوں وڈیرے ہو تساں دعا کرو جو اللہ رحمت دی بارش دے وے حضرت عباس نہیں فرمایا یا کہیں صحابی بھی نہیں فرمایا حضرت عباس تو دعا کیوں کرویں دے ہو نبی سونے دی قبر جو نالے نبی دی قبر دے ون کے دعا چا کرویں دے ہیں سن دے بیٹھے ہو کہیں صحابی نہیں آکھا نبی سونے دی قبر منور تے ون کے دعا چا کرویں دے ہیں ایک قبر آنا دو ون کے دعا کراونا صحابہ دا عقیدہ نہیں سن دے بیٹھے ہو صحابہ دا عقیدہ حضرت عباس دعا کیتی اللہ رحمت دی بارش دیتی قبر نبی تے ون کھلوتا یا رسول اللہ تسا میرے واسطے دعا کرو اے تا صحابہ دا عقیدہ نہیں دربار تے ون کھلوتا بابا تو میرے واسطے دعا کر وات قبر نبی تے ون کے صلی اللہ علیہ وسلم اتھا موبائل آن کر کے اتھا فون کیتا کہ جی میں نبی سونے دی قبر منور تے کھلوتا کوئی گل کرنی میں تہاں موبائل اچ کر جا اے تیرے صحابی دا عقیدہ آئی اے صحابہ دا عقیدہ نہیں اور یاد رکھے ہدایت تا نصیب ہونی جو عقیدہ او ہوئے جی میں صحابہ دا اللہ کریم فرمائیں فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدْ اهْتَدَوْا وَإِنْ تَوَلَّوْا فَإِنَّمَا هُمْ فِي شِقَاقٍ
آیت نمبر 137 جی اوے ایمان گھنا میں لوگ جویں صحابہ کرام تسا ایمان گھنے ہو عقیدہ او بنا میں جویں تہاڈا عقیدہ ہے فقط اتلاو تا ہدایت نصیب تھی ونی ہے ہاں نہ تکرو چا دوست اے نبی سونے دی قبر تے ون کے دعا کرامنا کہیں صحابی دا عقیدہ ہے اور میں جرا جملہ کھڑ لگا یاد کرے میری زندگی دا کوئی پتہ نہیں وفا کرے نہ کرے ایک بھی صحیح حدیث ایسی نہیں پورے ذخیرہ احادیث کی ایک صحیح حدیث صرف ایک ہوے صحیح کہ کہیں صحابی نے وفات تو بعد نبی سنی دی قبر تے من کیا کھاوے اللہ دے محبوب تہاڈی قبر تے کھلو تا میرے واسطے دعا کرو ایک صحیح حدیث نہ خنجر اٹھے گا نہ تلوار ان سے یہ بازو میرے آزمائے ہوئے مردہ نو ونچے سفارشی بنا کے سرنا اے صحابہ کرام دا عقیدہ نہیں ہے مشرکین مکہ دا عقیدہ مسئلہ سمجھ آیا موئے کرن جی دے تھی سن دہاڑے آنکھوں تا دہاڑے کہ اللہ کوئی قدرت دا نمونہ بھی کھاونا چاہے جی عزیر علیہ السلام والا نمونہ بھی کھایا اللہ کر سکتا ہے کہ نہیں کر سکتا اللہ حاضری قبول فرماوے ربنا تقبل منہا دیکھو جی میں اس نے واپسی تے آدھا بھی ہم تے ادھی رات دا ٹائم آئی میں ڈرائیور نو آکھے بھئی چاہ پی گنوں چاہ پی کے وقت جس ویلے اساں پیسے دیون لگے ہیں 5 روپے دا ہی کام یہ تو پنجاب دی حالت ہے یہ خدا صرف اچھا دیکھو نا جی تو اے ہن میرے ہاتھ جڑا رسالہ ہے نا ضیاء توحید میں اس دا معاون مدیر ہاں اسے مل کے رسالہ کڑھے نے بڑے نا ہی ضیاء توحید دی روشنی تو بڑے اچھے اچھے مدنی کرام میرے دیکھ یہ رسالہ گھن کے وجنے سارے ساتھیاں 3 روپے دا ہدیہ ہے کوئی کاروبار تو ہے نہیں میں صدرالی اعلان نہ کر سکا جو اس ویلے جن نمہ رسالہ آیا نہیں ہوں آ چکا ہے تو میری گزارش ہے جتنے میرے نال محبت کرنا لے دوستو جتنے مخلص میرے ساتھیوں کوئی ساتھی خالی نہ راوے بڑے قیمتی توحید دے مضمون سنت دے مضمون شان صحابہ دے مضمون خواتین واسطے الگ مضمون بچہ واسطے الگ مضمون سامنے کوکب کل موجود اس نے ضرور گھن کے بنے صدقہ جاری ہے تو ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم حاج صاحب واسطے دعا کو ہاں عامر ساڈا بھائی ہے خالد انہاں سارا واسطے گھرانے واسطے دعا کرے نا اللہ انہاں دی جان مال عزت اولاد رزق کی برکت عطا فرماوے رب العالمین توری تشریف آوری ساری حاضری قبول فرماوے رحمت فضل و کرم نال مالا مال فرماوے اللہ قرآن و سنت والے سچے عقیدے دے اوتے استقامت عطا فرماوے اور سارا خاتمہ مسئلہ توحید تے اللہ فرماوے ربنا آتنا فی الدنیا حسنہ وفی الآخرۃ حسنہ وقنا عذاب النار اللہم ارنا الحق حقا وارزقنا اتباعہ اللہم ارنا الباطل باطلا وارزقنا اجتنابہ صلی اللہ تعالی علی خیر خلقہ محمد و آلہ و صحبہ اجمعین برحمتہ